بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، میرے ویراں نوں، بھراواں نوں، چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ الحمدللہ شروع کر لیا اسیں۔ تے ہن اسیں جا رہے آں جی ناشتہ لین اج اپنے ٹاؤن چوں، کہ اج بازاروں لیانے آں ناشتہ، ٹھیک ہے جی۔ تے اج نا دھند پے گئی ہے جی، ویکھو کنے دناں بعد اج دھند پے گئی ہے۔ سورج اوہ سامنے سورج جے، سورج نکلن دی کوشش کر رہیا ہے، لیکن پوری طرح باہر نہیں آ رہیا، اگے دھند آ گئی دی ہے اپنے ٹاؤن چ۔ اج سورج دے نظارے ویکھو تسیں۔ جی، اڈے چ پہنچ گئے آں اسیں تے ایتھوں ہن الحمدللہ اڈے چ آ گئے آں اسیں اپنے ٹاؤن دے اڈے چ، مین اڈا۔ تے ایتھوں جناب لے لئیے ناشتہ۔ تے ایتھے رش رش کافی ہے، یعنی کہ ایہناں دے اچھے نیں میرا خیال ناشتہ ایہناں کولوں لے لینے۔ لو جی، ایہہ ایہناں دا ناشتہ ہے۔ نان، چنے، پائے، حلیم۔ چیک کرو جی، مزیدار کھانا۔ پلاؤ ہے، زردہ پلاؤ۔ ماشاءاللہ جی، اچھا ناشتہ جی ایہناں دا۔ لو جی، نان لگن ڈئے جے سپیشلی۔ میں کہیا ذرا سپیشل لا دیو نان ذرا۔ نان ذرا سپیشل لے لئیے نا ایتھوں تندور توں تازے فریش لوا کے۔ ماشاءاللہ، ایہہ ویکھو جی، نان لگن ڈئے نیں۔ یعنی پہلی یہ ٹھاپے آ جاتی ہے۔ ہاں۔ کون سے موسم میں؟ کوئی موسم نہیں اس کا۔ کل کتنے بجے آ گیا؟ میں چودھری شام دی اذان توں بعد ہی آیا۔ یا شام دی اذان والے نال، شام دی اذان ہون والی۔ ہیں؟ اج آ گئی جی سکول ٹائم۔ لو جی، الحمدللہ لے لیا اسیں تے ہن چلیے جی گھر۔ تے ٹھنڈ بڑی جے اج، دھند پے گئی دی ہے نا جیہڑی، اوہدی وجہ نال ٹھنڈ ہے۔ تے ہن اسیں واپسی جا رہے آں اپنے گھر نوں۔ تے بچے آ رہے نیں سکول، دھند دے وچ، اینی ٹھنڈ چ۔ اج منڈے آ نا۔ لو بئی سجنو تے بیلیو، ناشتہ الحمدللہ کر کے نا اسیں تے ہن آ گئے آں پٹھے لین۔ پٹھے لین آئے آں تے بابے ہوریں پہلے ہی پٹھے وڈھن ڈئے نیں۔ اوہناں نے پٹھے وڈھ چھڑے نیں تقریباً، تے لے کے تے چلیے جلدی جلدی۔ کی خیال ہے تہاڈا؟ ہاں، تے اتوں اج موسم ٹھنڈا ہی ہے، بدل ہویا دا ہے۔ صبح دھند پے گئی دی سی، ہن بدل ہو گیا ہے۔ ٹھیک ہے جی۔ تے اوہ بابے ہوریں پٹھے وڈھن ڈئے نیں۔ السلام علیکم بابا جی۔ ہاں جی، آ گئے دے ہو؟ ہاں، میں بڑی دیر ایتھے اڈیکدا رہیا، میں کہیا بندہ آیا ہی نہیں ہے۔ او میں ویسے ہی ذرا لیٹ آ گیا، ہو گیا، گھر آئے دے ہن مہمان۔ کوئی گل نہیں۔ تے اوہدی وجہ نال ہو گیا ذرا لیٹ۔ میں اوہ فیر ڈب شابا چلا گیا، ایتھے پرالی پولی سی۔ اچھا۔ تے اوہ کو تھبا سٹی اوتھے۔ میں کہیا ہن بعد میں آپے آ جانا۔ میں کہیا جیہڑے پرانے پرانے نیں، ایہناں نوں ویکھنا۔ لو بئی دوستو، پٹھے لے کے الحمدللہ آ گئے آں اسیں پنڈ۔ تے میری بیٹی نا رو رہی سی، تے میں اپنی بیٹی نوں لے کے نا چھت تے بہہ کے تے لگا جی مالٹے کھان۔ تے مالٹیاں دا موسم ہے تے مالٹے کھانے چاہیدے نیں، ٹھیک ہے جی۔ تے ہن مالٹے کھا لئیے، تسیں وی کھانے نیں تے آ جاؤ فیر، ٹھیک ہے۔ لو جی، ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ مزیدار کم، مٹھے۔ کھانا کاکی نے؟ آہا، مزہ آ گیا یار، ماشاءاللہ۔ لو بئی دوستو، مرغیاں آ گئیاں نیں باہر 700 دیاں دو، تے ہن لگے آں اسیں مرغیاں لین بھائی کولوں۔ ٹھیک اے جی۔ کڈھو جی مرغیاں۔ ایہہ نئیں پدی، ایہہ نئیں پانا۔ 1000 دیاں تن۔ نزدیک آ جائے کیمرہ مین تھوڑا۔ 1000 دیاں چار کر لو۔ او نئیں بھائی، 700 دی دو، 400 روپے۔ نئیں، کوئی لیس نئیں کرنی؟ 1000 دیاں تن یار۔ نئیں کرنی آ؟ نئیں ہونی۔ تے چلو باہر تے کڈھو۔ کڈھو باہر، جنیاں مرضی کڈھو باہر۔ اک ہور، اک ہور پھڑاؤ مینوں ذرا۔ ایہہ آنڈے ڈیلی دینیاں نیں؟ بغیر مرغے توں؟ مرغا نئیں ہیگا؟ نئیں، نئیں، مرغا نئیں۔ دین گیاں کہ رج گئیاں دے دے کے؟ تیرے نال مرغا بہت دین گیاں۔ اچھا۔ ہاں جی۔ بغیر مرغے توں؟ بغیر مرغے۔ لو جی، ایہہ مرغیاں لے لئیاں نیں اسیں 1400 دیاں چار مرغیاں لئی، بغیر مرغے توں۔ تے ہن لے لئیاں نیں الحمدللہ اسیں۔ ہن ایہناں نوں لے چلیے گھر، ٹھیک اے جی۔ لو جی، مرغیاں لے آندیاں نیں اسیں بھائی۔ سان، چار مرغیاں آنڈے دین گیاں، ہن آنڈے کھاواں گے۔ ویکھو جی، سوہنیاں مرغیاں نیں ماشاءاللہ۔ تے اوہناں نے کہیا جی ڈیلی آنڈے دین گیاں ایہہ، تے آنڈے جناب کھاواں گے ہن ڈیلی دے۔ لو جی، ایہہ مرغیاں آ گئیاں نیں ماشاءاللہ۔ تے ٹوکری تھلے ڈھکنے آں فی الحال۔ بعد چ جناب آ فیر لیانے آں ایہناں واسطے اک پنجرا۔ ایہہ ڈھک چھڑیاں جی اسیں ٹوکری تھلے چارے ای۔ تے اوہناں کہیا جی آنڈے دین گیاں ماشاءاللہ، ہن آنڈے ڈیلی کھاواں کراں گے۔ تسیں وی کھانے نیں تے آ جانا کرنا، کمنٹ کرنا، اسیں آنڈے بھیجاں گے انشاءاللہ، ٹھیک اے۔ سجنو، آ گئے آں ہن امتیاز بھائی کول، ویہلے ہو کے، پٹھے شٹھے پا کے تے اپنے ٹاؤن چ۔ تے اوتھے امتیاز بھائی دی نرسری اے، یعنی کہ ڈسپلے اگے آ اوہناں دا، لیکن ایتھے اوہ بیج لگا کے نا پودے پیدا کردے نیں، فیر ایہناں نوں ایتھوں پیک کر کے گملیاں چ لا کے تے اپنے ڈسپلے سینٹر تے لے جاندے نیں۔ تے ہن آ گئے آں اسیں ایہناں دی اوس نرسری چ جتھے یعنی کہ پودے پیدا کردے نیں، زمین چ بیج وغیرہ لگاندے نیں، فیر اوہناں نوں گملیاں چ پا کے تے ڈسپلے کردے نیں دوسری نرسری چ۔ ہاں جی، ایہہ امتیاز بھائی نیں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ہاں جی، کی کر رہے او جی اج تسیں؟ اسیں بھاؤ جی اج اک بکین the order دتا جی۔ اچھا۔ الحمدللہ اللہ نے روزی دتی اے تے اوہ وڈا آرڈر سی ساڈا، نرسری والیاں نوں مال دتا وڈا وڈا۔ ٹھیک اے۔ یعنی کہ اوہ والا سائز جیہڑا جے نا، اوہ والا وڈا وڈا۔ ہاں جی۔ اوہ بکائے نیں تے اوہ اسیں نرسری والیاں نوں اک آرڈر دتا اے تے جیہڑے چھوٹے بچے بچے نیں، اوہ اپنے دوسرے پوائنٹ تے ایہہ لے جا کے ایہہ یعنی کہ پیک کر چھڑے نیں۔ ایہہ پیک کر کے اودھر لے جاں گے پوائنٹ تے، ایہہ وی ویچاں گے انشاءاللہ۔ صحیح ہو گیا۔ ایہہ یعنی کہ آرڈر آیا تہانوں؟ جی باؤ جی۔ کنیاں پودیاں the order اے؟ ایہہ باؤ جی 150 پودیاں دا، وڈیاں the order سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ ہن پیک کرن لگے؟ ہاں جی، آہ نکے جیہڑے نیں، ایہناں نوں پیک کردے۔ یعنی کہ 150 پورے کرنے نیں اوہناں دے؟ کر چھڑے نیں جی، اوہ بھیج چھڑے نیں۔ بھیج چھڑے نیں؟ اوہ بھیجنا تے چھوٹے آپے۔ تے اوہ لانے کنے نیں؟ اوہ جی آپے ای لان گے، اوہ نرسری والے ہن۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ایہہ جی ہن پیک کرن لگے نیں اپنا ڈسپلے واسطے، جیہڑا ایہناں نے دوسری نرسری جا کے اپنا ڈسپلے لانا اے۔ ٹھیک اے جی۔ امتیاز بھائی دا آ گیا کسٹمر، تے اوہناں نوں ہن بوٹا پٹ کے نے نا پیک کر کے تے دینا اے، تے فیر اوہناں نے اپنے گھر جا کے لانا اے۔ ایہہ کاہدا بوٹا پٹن ڈئے او جی؟ ایہہ دریک اے جی، ایہہ جڑاں توں بغیر ای پٹنی اے، دیسی دریک اے، یعنی کہ جڑاں نال ہون گیاں تے مٹیوں بغیر اج کل جھار وی دوستو چل جاندی اے۔ یعنی کہ جڑاں مختصر ہون گیاں بس۔ مختصر جیہیاں جڑاں ہون گیاں، یعنی کہ مٹی توں بغیر ای۔ ٹھیک اے۔ تے ایہہ انشاءاللہ ہن پٹی اے، تے آہ تے ساڈی فنکاری اے۔ اوہ جا کے تے لا ہننی اے تے بس۔ بس جی، بس۔ اوکے دی رپورٹ اے۔ بالکل۔ ایہہ بندے نوں جی اللہ تعالیٰ نے ماشاءاللہ اینا تجربہ دتا اے۔ ہاں۔ ساڈا اک کلاس فیلو اے۔ لیکن ایہہ اسیں میٹرک چ پڑھدے رہے آں تے ایہہ بوٹے ویچدا رہیا اودوں وی۔ کھچو، کھچو۔ اگوں حساب لا لو۔ نئیں، نئیں، مارو ٹپ۔ کچھ نہیں ایہنوں، ایہو جاری۔ لو دوستو۔ پٹی گئی اے؟ ہاں جی۔ اچھا جی۔ اسیں ایہہ جڑ ایہدی کٹ دتی اے تے ایہناں جڑاں توں ایہنے خوراک لینی اے۔ اچھا جی۔ پودا ہمیشہ چھوٹی بریک جڑ توں خوراک لیندا اے۔ تے دوستا، توں تیرا اک ای پودا نکلیا، توں ایتھوں ڈونگھا اینا رکھ کے لانا اے۔ ایہہ اک ای اے جی۔ ایہہ جی ایہہ دو ہوندے تے ہاں دوہاں دے پیسے لینے ہن۔ ہن پودا اک آ، اتے ٹاہنیاں دو نیں تے اک دے ای لینے نیں۔ صحیح ہو گیا جی، ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ لو بئی دوستو تے میریو ویرو، تے اسیں آ گئے آں اپنے ٹاؤن چوں واپس گھر، الحمدللہ پہنچ گئے آں۔ تے ٹھیک اے، فیر ایتھے ای اپنے ولاگ دا اج دا کرنے آں اینڈ۔ انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تسیں بہت زیادہ، اپنے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اے دعاواں چ یاد۔ تے لائک کرنا اے، شیئر کرنا اے اپنے دوستاں، سجناں، ساتھیاں نال۔ کمنٹ کر کے ضرور دسنا اے ساڈا ولاگ کیسا لگیا تے ساڈے چینل نوں کرنا اے سبسکرائب۔ تے ٹھیک اے، فیر سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی۔